يا ماتي مانا سان نكيد لما مرو مسجد دا كاندي كو شتے نے اوے نا خبر باپ تھی او اے نا دے رہا اے نحوس تھا اے اے نا دے رہا تے حال اے اے پہلے مسجد نہ ہوندی تے ایڈو ہوندی اے ایڈو نال اے جا اے دکان اے جڑو اے دکان اے قبر اے دکان اے ہاں اے پرانی قبر تو تے نہیں ڈاندی زولا زولا والا دے بندے شاید زولا ہون دا دو ہانی زولا زولا شاید اے گوہات پرے مکانا مانتا دونا تکھا سی تکھا سی حیاتی ہوئی اے سوار دے بچے نہیں کچھ نوہ میں چاہے کندی لگی جید والا جیرہ ٹکڑا دے اے وہ کپ پین جمعہ کتا لیا ہاں جگہ ہاں جو مطلب ہے کوئی گال